اللہ پاک نے فرمایا، جبریل، جا میرے محبوب نوں لے کے آ، اج میں لاگے بہہ کے دیکھنا کڈا کو سوہنا بنایا۔ جبریل ٹریا اوتھے، جنت نوں جیہڑی آ اوہنوں سجاوٹ کیتی، حوراں غلمان نوں نویں لباس پہنائے تے جبریل لے کے براق تے، تے نبی کریم صلی اللہ علیہ وسلم کول آئے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم آرام کر رہے سی۔ آپ آرام کر رہے سی، اللہ دا حکم آیا، جبریل، میرے محبوب دے قدم چم لا۔ جدوں محبوب دے قدم چمے تے مطلب جیہڑا براق جیہڑا باہر ہی کھڑا سی تے اگے حوراں غلمان فرشتے جیہڑے اوہ اگے مطلب جیہڑا نعت پڑھن واسطے کھڑے سی، ہیں۔ تے اودوں تے جبریل کہندا، نہ جنت نہ جنت دی گلیوں میں ویکھاں، مزہ جو محمد کی تلیوں میں ویکھاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نوں نواں لباس جنت دا پہنا کے جدوں براق تے بٹھایا، بٹھا کے تے اگے لگام جبریل نے پھڑی تے جبریل نے اگے ایہہ پھڑ کے تے جدوں ٹرن لگے تے اودوں سہرا مطلب نعت پڑھدیاں، ویکھو نی ویکھو ایہہ کیڈا سوہنا ماہی اے، او نالے لاڑا اے تے جنتاں دا، نالے ویکھو ایہہ تے عرشاں دا راہی اے، او نالے لاڑا۔ تے جبریل کی کہندا؟ کہندا، تلیاں نوں مل کے کہیا جبریل نے، چلو میرے آقا، خدا دا پیغام آ گیا ہے۔ بوہے تے براق کھڑا ہے، واگاں پکڑن لئی جبریل آ گیا ہے۔ فرشتے حوراں غلمان نعت پڑھدیاں، کہندیاں، ایہہ پتھراں نوں کلمے پڑھا جاندا ہے، گونگیاں نوں وی گلاں کروا جاندا ہے، ان بولیاں نوں وی بلا جاندا۔ ملائکاں نے دتی جے اتوں دہائی، حلیمہ توں لٹ لئی خدا دی خدائی، خدا وی سلاماں دے تحفے پیا بھیجے، مدینیو شہر دی کی شان پچھدے، میرے آقا جی دا شہر ہے۔ بس او بلے بلے، میرے آقا جی دا شہر ہے۔ بڑی توں توقیر پائی حلیمہ، بس بنی توں محمد دی دائی حلیمہ۔ جے نام کوئی کام بگڑنے نہیں دیتا، بگڑے ہوئے بھی بنا دیتا ہے نام محمد۔